سیف ملوک نے شاہ فیروز نال گل بات کیتی۔ اوہدے چ فیر اوہ کجھ دن اوہدے کول گزارے نیں اوہدے جزیرے تے، جیہڑا بادشاہ دا حکمران ہے۔ لیکن اوہ کہندا، میں تیرے کول بہتا چر نہیں بیٹھ سکدا، کیونکہ میں سفر عشق دا راہی ہاں، میں شاہ پری دی تلاش وچ میں اگے جانا چاہندا۔ تے اوہدے کول فیر ایہہ جس ویلے اجازت منگ رہیا شہزادہ، اوہ میاں صاحب فرما رہے نیں، آپ کہندے نیں، سیف ملوک کیا اے شاہا، میں ناچیزا بندہ۔ سیف ملوک کیا اے شاہا، میں ناچیزا بندہ، تاج تخت سٹ آیا اپنا، فوج ولایت دھندا۔ ایہہ ہن اپنی گل دس رہیا اوہنوں کہ میں تے ایہہ سارا کجھ اوتھوں چھڈ کے آ گیا، تاج وی، تخت وی، اپنا ملک وی، فوج وی، دھندا، کاروبار، جو وی معاملات نیں، سب چھڈ کے، سٹ کے میں تے ایہہ سفر عشق والے پاسے ٹھل گیا، ایدھر چل پیا میں۔ تے جے 100 برس رہاں سنگ تیرے، پھر وی دسدا تھوڑا۔ اوڑک تساں اساں وچ شاہا، اک دن پوگ وچھوڑا۔